التماس دعا برائے ظہور حجت خدا علیہ الصلوۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن العسکری علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی احبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ورزقا طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ دعا ہے پروردگار عالم میرے بھائیاں دی شاہ زیب علی جعفری اور اسد علی جعفری دی اس صفحے عذاب بچائی مالک اپنی بارگاہ قبول فرمائے۔ اس مجلس پاک دا ثواب، ذکر اذکار دا ثواب، لنگر نیاز دا ثواب انہاں دے والدین مرحوم دے مالک نامہ مالک درج فرمائے۔ اس بستی دے سادات و مومنین دے مالک مرحومین جڑے دنیا تو کوچ کر گئے ہیں انہاں دے نامہ مالک درج فرمائے۔ دعا ہے پروردگار عالم ساڑے حقیقی وارث سرکار امام زمانہ علیہ الصلوۃ والسلام دے پاک ظہور تاجیل فرمائے۔ مجلس پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ صلی اللہ محمد۔ ایک ماتمی دبیر حسین بیمار ہے، دعا ہے پروردگار عالم سید الساجدین امام دا صدقہ مالک انہوں مکمل صحت و سلامتی عطا فرمائے۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میرے تو پہلے، میرے تو بہتر، میرے تو بعد بہترین پڑھنے والے مولا دے منظور نظر مدہ خان موجودن ذکر سناسن۔ بس تھوڑی جی حاضری، ایک صلوات بلند آواز نال پڑھو، میں ذکر شروع کر رہا ہوں۔ اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، مل کے صلوات۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المومنین۔ الحمدللہ الذی جعلنا من الناصرین والمنتظرین مولانا صاحب العصر والزمان، صلوات صلی اللہ محمد ثم الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد، ثم الصلاۃ والسلام علی اخیہ ووزیرہ ومشیرہ وابن عمہ امیر المومنین علی ولید ذات صلوات، ثم الصلاۃ والسلام علی سیدات الجلیلۃ المخدومۃ المظلومہ طاہرات المطہرات صدیقات الکبریٰ سیدات النساء العالمین حسین دی ذات اکھاں بند کر کے صلوات۔ اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من مات علی حب آل محمد مات شہیدا، صلوات۔ مالک تو وسط رکھن، سخی حسین بادشاہ آباد رکھن،
بس ایک جملہ مرحومہ دے ثواب دی خاطر کائنات دا رسول پہ فرماندے جیڑا بندہ محمد و آل محمد دی محبت دل وچ رکھ کے مر ونجے او مویا نہیں او شہید ہے۔ علامہ صاحب تشریف فرمائیں، شاہ صاحب میرے بھائی موجود ہیں، جڑا آل محمد دی محبت دل وچ رکھ کے مر ونجے او مویا نہیں او شہید ہے، اس نو مردہ نہ آکھو۔ مگر او کس طرح دا شہید ہے؟ اللہ فرما رہے ہیں قرآن دے وچ جو سوانو و شعور نہیں جو کس طرح دی زندگی گزار رہے پتہ لگا بابا جی جو محمد و آل محمد دی محبت مرن آلے آستے نجات ہے، مرن آلے نو مرن نہیں دین دی، شہادت دا مرتبہ دین دی ہے۔ محمد مصطفیٰ مدینے دے وچ چل رہے ہیں، رسول خدا نے ویکھیا جو چند صحابی آپس وچ بہ کے میں وے گفتگو ہیں، وہ کہ گفتگو پہ کر دے، کچھ صحابی پہ آدے جو علی بڑی عزت دے مالکن، علی بڑی شان دے مالکن، اور کچھ اے ہو جائے بھی صحابی ہن جڑے اوے گفتگو پہ کر دے آئے جو علی بادشاہ دا گلہ پہ کر دے، جو رسول دا برائے تے رسول علی دیاں فضیلتاں ہر ویلے بیان کریں دے۔ بس محمد مصطفیٰ دے کنہ تے آواز پئی، چہرہ رسالت سرخی جلالت نمودار ہوئی۔ محمد مصطفیٰ چلدے چلدے سدھے ممبر پاک تے آئے، سرکار نے ایک طویل خطبہ ارشاد فرمایا، مناقب اہل بیت القطرہ من بہار، ایک کتاب دا پہلی جلد حوالہ ہے۔ رسول خدا ممبر تے آئے، رسول نے اللہ دی توحید بیان کی تھی، اپنی نبوت بیان کی تھی، نبوت بیان کرن تو بعد محمد مصطفیٰ دے کیا دین، یا ایوہ الناس الیہ الیہ، اے لوگو میرے قریب ہو، میرے قریب ہو۔ صحابی اگم ودے، رسول فرمانے جو تساں اس علی دا گلہ پہ کر دے ہاوے، اس علی دی عظمت دے بارے گفتگو پہ کر دے ہاوے، جے علی دا مقام اور میرا مقام سوائے نبوت ہے کہ بسم اللہ، بڑی مہربانی، بہت شکریہ، بسم اللہ، یا سوائے اس دے کہ میں نبی ہاں، علی دا اور میرا مقام ہکے۔ وقت سرکار نے فرمایا جو تساں علی دے بارے، علی دی فضیلت دے بارے چ میں وے گفتگو ہاوے، او میں سوان علی دے نہیں، آج علی دے نال محبت رکھن آلیاں دی فضیلت بیان کرا جا۔ بسم اللہ، بسم اللہ، مالک تو انہوں آباد رکھے۔ علی دے نال محبت کرن آلیاں دی فضیلت، وقت سرکار نے فرمایا اللہ وَمَنْ أَحَبَّ عَلِيَّ ابْنِ أَبِي طَالِبٍ فَقَدْ أَحَبَّنِي وَمَنْ أَحَبَّنِي فَقَدْ أَحَبَّ اللَّهُ وَمَنْ أَحَبَّ اللَّهُ رَضِيَ اللَّهُ عَنْهُ وَجَنَّتُ مَقَامُهُ۔ رسول پہ فرماندے جائیں بندے آل محمد دے وچوں علی دے نال محبت چا کیتی، سرکار فرمایا اس وقت علی نال محبت نہیں کیتی، میں محمد نال محبت کیتی، جے میں محمد نال محبت کیتی، اللہ دا رسول پہ فرماندے اس اللہ نال محبت کیتی، جے اللہ نال محبت کیتی اللہ اس تے راضی ہو گیا تے جنت اس دا مقام ہو گیا۔ محبت علی، یا علی، محبت علی کون؟ محبت علی، سرکار فرمایا اللہ ومن احبا، کوئی بھی ہوئے، غریب ہوئے، امیر ہوئے، سید ہوئے، امتی ہوئے، حتیٰ کہ غیر مسلم ہوئے، رسول نے فرمایا جیڑا بندہ بھی میرے بھرا علی دے نال محبت کر سی اللہ جنت چالا مقام دے سی۔ وقت سرکار نے فرمایا الا ومن احب علی ابن ابی طالب استغفرت لہ الملائکۃ، جیڑا بندہ میرے بھرا علی دے نال محبت رکھ سی اللہ دا رسول پہ فرمائیں جو اللہ دے ملائکہ اس واسطے استغفار دی تسبیح پڑھ سن۔ یا علی قبلہ استی صاحب مالک صحت و سلامتی عطا فرمائے تیرے، جیڑا بندہ صرف علی دے نال محبت رکھ سی اللہ دے ملائکہ اس بندے واسطے استغفار دی تسبیح پڑھ سن۔ وَفُوتِحَتْ لِأَبْوَابُ الْجَنَّةِ، رسول پہ فرمائیں جو جنت دا ہر دروازہ اس محب علی واسطے کھل ویسی۔
اللہ نے کئی جنت دے دروازے بنائیں مگر ہر نبی واسطے ایک دروازہ مقرر ہے جو جنت دے اس دروازے چوں جا سکتا ہے۔ کمال عظمت دا مالک ہے، کمال مقدر دا سکندر ہے، علی دی محبت رکھن والا رسول پہ فرماندے جڑا بندہ علی دے نال محبت رکھ لوے او جنت دے جس دروازے چوں چاہے جنت وچ داخل ہو سکتا ہے۔ بسم اللہ۔ الا ومن احب علی ابن ابی طالب، رسول فرمانے جڑا بندہ علی ابن ابی طالب دے نال محبت کرے سی لا یخرج من الدنیا، اس وقت تک دنیا تو جا نہیں سکدا حتی یشرب من الکوثر، جب تک کوثر دا جام نہ پی لے سی۔ کیڑا بندہ ہے جڑا جام کوثر نو شراب ہون واسطے تیار نہیں؟ نمازی، حاجی، زکاتی جو کچھ عمل پہ کر دے جنت واسطے، آب کوثر واسطے۔ رسول پہ فرمائیں جیڑا بندہ علی دے نال محبت رکھ سی اجے اس نو موت نہ آسی او آب کوثر تو سراب ہوئے سی۔ وَيَاكُلُ مِنَ الشَّجْرَةِ طُوبَى، رسول پہ فرمائیں او شجرہ طوبہ دا پھل سے دنیا دے وچ کھا لے سی، فقط علی دے نال محبت۔ محبت علی دا اتنا مقام ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ اس دنیا دے ہوتے ہو جنت دا مقام ہے کیسے؟ مزید حدیث تے بڑی طویل ہے، خطبہ بڑا طویل ہے، قبلہ استی صاحب اس تے مزید روشنی پیسن کیونکہ وقت قلت ہے۔ تخت دے ہوتے کمینہ شراب بیٹھا پیندے، علی دیاں شریف نوہ دیاں ہک بے دی کانڈ دا اولا بڑا۔ بسم اللہ۔ اگوں اگوں حبش دی ملکہ میری آلیہ سین بی بی فضہ سفید والان دا پردہ بنا کے کھلوتے، بی بی فضہ دی کان دے پچھے علی دیاں شریف نوہاں تے دھیاں کھلوتی ہیں۔ ایک پاسے امام سجاد ہاتھ وچ ہتھ کڑیاں، گل وچ وزنی توق، پیران دے وچ بیڑیاں، نال امام باکر قیدن کہیں ویلے میرا امام جو کمر سدھی کر دے نا باکر امام دیاں تلیاں پٹی جائیں او میں قربان ہو جاؤں۔ بس مثل پڑھنی شروع ہوئی ہے، ایک ایک دفعہ کربلا دے شہیداں دے نام تے کئی دفعہ علی دی شریف دھی دا نام بغیرت چاہندہ ہے۔ جدہ مثل پڑھی تھی ہے نا ایک کمینہ پوچھ کے آدھے جو کن گئی ہے وہ علی دی دھی کربلا دے وچ مر گئی ہے، ایک کمینہ دے نہیں تیرے دربار اچ قیدن بن کے آئی کھلوتی ہے۔ اس ویلے آدھے جو کتھے کھلوتی ہے علی دی دھی، ایک کمینہ ہاتھ نال اشارہ کر کے آدھے او جڑی سفید والان دا پردہ بنا کے کھلوتی ہے نا ان دی کان دا اولا بنا کے کھلوتی ہے۔ یادے او قیدن او ضعیفہ اگوں ہٹ ون عزادارو سن سو جملہ بی بی عالیہ فضہ دی حق لئی او کمینہ میں مر سکدیاں مگر اگوں نہیں ہٹنا۔ اس جلاد نو اشارہ کیتا ہے، اس تازیانہ چاہے بی بی فضہ دے قریب آئے، ایک تازیانہ مارے اس دوجہ، جدہ تریجہ تازیان لگائے نا ضعیفہ نو تے ہتھاں وچوں خون دے لیکے جاری ہوئیں، اس وقت بی بی فضہ دی حق لائیے او حبشیو تواڈی غیرت کن گئی ہے۔ 400 حبشی نے تلواراں نیام چوں باہر کٹیاں قریب آئیں، وہ چرونی ہے بی بی فضہ حقل مار کیا دیا حبشی میرے قریب ہو۔ اے حبشی آدھے بی بی قیدن نو میں آ ساڑی غیرت نو کیوں للکا رہی، او ویلے بی بی دے کیا دیے میں کو ڈسا کتھوں دے وسدے ہو۔ اے آدھے نشکبوس دے وستے ہاں، بی بی فضہ دی عقل آئیے تواڈے بادشاہ دا نام کیا ہے؟ زنجبار دے وستے ہاں بادشاہ دا نام اشکبوس ہے، جوندہ ہے یا ٹر گیا ہے۔ او ویلے حبشی آدن جو مر گیا ہے مرن تو بعد اپنی دھی نو تخت حوالے کیتا ہے، تاج پوایا ہے۔ او ویلے بی بی فضہ دیئے او کن گئی ہے، اے حبشی آدھے جو تخت آج چھوڑ کے مردان دی کونسل بنا کے آپ مدینے ٹر گئی ہے۔ اسا سنیں جو بڑے لجپالن سید حسن و حسین ماں صدین علی بہن صدین
بسم اللہ بس ختم ہوگی مجلس عزاداروں ماتمیوں اس ویلے بی بی دے کیا دیئے اگر اوہ تواڈی مالکن اوہ تواڈی بادشاہ سے دربار اچ مل پوے چا ابشیاں نے تلواراں نے عام چوں باہر کڑیاں حقل مار کیا دن قیدن نہ ہوویں تیرا سر قلم کر دے مانگا ابشی دے کیا دن کجا شرابی دا دربار کجا ساڑی ملکہ دا نام آئے بی بی نے مدت پریشان وال چہرے تو ہٹائیں حقل مار کیا دیئے میں کو سنجانو اوہ میمونہ دا نام آئے حبشی تلوار باہر کڑیے دیکھ کیا دن نہ سیدان دی نوکری چھوڑیاں نہ دربار جاویاں دربار دا نام آئے میری آلیہ سین دیاں تلیاں زمین تے لگیاں رو رو کے کھڑیا دیئے دربار چے آلیہ ہائے وہ آئی کھڑیے گھین ناؤ بھر جا یا نالے سوال کھلے بس عزادارو اے گلنا پیون دیں جو سفیر روم اٹھے حقل مار کیا دے یزید تو تا ظلم کی دے کیوں مرائی رسول دا پوتر اوہلے کمینہ دے سفیر روم او نماز نائی پڑھ دا نماز دا نام آئے ہن جی میں جو بی بی فضا سامنے کھلوتی آئی آلیہ سین نے ہاتھ ودائے آدھن اممہ ہون ہٹ میں جو ہون میرے بھرا دے خون دا مسئلہ ہے بی بی فضاٹیے ہون آلیہ نے طاقتوں ڈٹھے رو رو کے کھڑے آدین متا تو سمجھے ہو دربار وچوں ماں وینگوں ٹور ویسائے فتاقت نہیں ہو مینڈے ویر دا خونے مر ویسا پچڑ نہ دے سائیں واسطے ہاتھ وچ ہائے وہ پایاں رسیاں نہ لوگاں کو من ویسا مینڈا باغی نہیں